اندر سردیاں آ گئیاں نے او کدی اپنے دل دے اندر سوچیا کر کئی سردیاں لنگ گئیاں کئی تیرے رشتہ دار چلے گئے کئی گنہگار چلے گئے کئی نیکوکار چلے گئے اگر تو جنت دے اندر جانا چاہنا ہے اگر جنت دیاں یشیاں کرنا چاہنا ہے آ جڑا کچھ تو دنیا تے لبدا ہے نا اگر تیرے دل دے اندر خیال آوے کہ میں کوٹھیاں والا بن جاواں اگر میں بنگلیاں والا بن جاواں اگر جناب والا جو میں سوچا میرے سامنے آ جائے اللہ نے تینوں جنت دے اندر عطا فرما دینا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذاکرین اللہ والذاکرات آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید حمد و ثنا ہوئے ہونٹاں تے صدا ہوئے منگیے رب کولوں منظور دعا ہوئے حمد و ثنا ہوئے ہونٹاں تے صدا ہوئے منگیے رب کولوں قبول دعا ہوئے دل بھی صاف ہوئے بیت اللہ دا طواف ہوئے ہر گناہ معاف ہوئے راضی خدا ہوئے دل بھی صاف ہوئے بیت اللہ دا طواف ہوئے ہر گناہ معاف ہوئے راضی خدا ہوئے حمد و ثنا ہوئے ہونٹاں تے صدا ہوئے منگیے رب کولوں منظور دعا ہوئے مدینے دی گلی ہوئے قسمت پھلی ہوئے مدینے دی گلی ہوئے قسمت پھلی ہوئے ریاض الجنہ وچ آخری سا ہوئے مدینے دی گلی ہوئے قسمت پھلی ہوئے ریاض الجنہ وچ آخری سا ہوئے حمد و ثنا ہوئے
ہوٹاں تے صدا ہووے منگیے رب کولوں منظور دعا ہووے اور سجدہ تلاوت وی تبلیغ تے سخاوت وی سجدہ تلاوت وی تبلیغ تے سخاوت وی عمل جیڑا کریے رب دی رضا ہووے سجدہ تلاوت وی تبلیغ تے سخاوت وی عمل جیڑا کریے رب دی رضا ہووے حمد و ثنا ہووے ہوٹاں تے صدا ہووے منگیے رب کولوں منظور دعا ہووے اور عاجز مسکین لئی دکھی تے غمگین لئی عاجز تے مسکین لئی دکھی تے غمگین لئی فضل تے رحمت مولا کرم دی نگاہ ہووے عاجز تے مسکین لئی دکھی تے غمگین لئی فضل تے رحمت مولا کرم دی نگاہ ہووے حمد و ثنا ہووے ہوٹاں تے صدا ہووے حمد و ثنا ہووے ہوٹاں تے صدا ہووے منگیے رب کولوں قبول دعا ہووے حمد و ثنا دے تمام مبارک کلمات اس اللہ وحدہ لا شریک دی ذات اعلیٰ و بالا واسطے جو اکیلا ہی ساری کائنات نو بناؤن والا اکیلا ہی ساری کائنات دے نظام نو چلاؤن والا ہے درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا واسطے بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے تابعین واسطے تبع تابعین واسطے اور خصوص بالخصوص دعا کرو ساڑھے چو کسی دی والد والدہ ایک یا دو میں اس دنیا فانی تو ٹر گئے اللہ ساڑھے ماں باپ دیاں قبران دے اتے کروڑا رحمتان دا نزول فرمائے اور اللہ جنہیں بھی بیمار نے دعا کرو جمعے دی برکت دے نال خطبہ جمعہ دی برکت دے نال اللہ سب نو شفا عطا فرمائے حضرات محترم اے اللہ دا بڑا فضل اور کرم ہے کہ اللہ رب العالمین نے تو انو تے مینو مسلمانہ دے کر دے اندر پیدا فرمایا اور شکر کریا کرو جدو صبح نو اٹھ دے ہو یقین کرو کوئی 10 بجے اٹھن دیا کوئی 9 بجے اٹھن دیا کسے مذہب دے اندر ایڈا سونا نظام نہیں جڈا سونا نظام اللہ نے مسلمانہ نو عطا فرمایا اللہ نے جڈا سونا نظام سانو عطا فرمایا ہے مسلمان بندے دا کلمہ پڑھن تو بعد جدو بندہ مسلمان بن گیا یا مسلمانہ دے کر دے اندر پیدا ہویا کلمہ پڑھیا ہوش سنبھالی کلمہ پڑھن تو بعد سب تو بڑا مقصد منہج اور بندے دا ٹارگٹ ہونا چاہیے کہ میرے تے اللہ راضی ہو جائے کون راضی ہو جائے اللہ راضی ہو جائے اور حقیقت تے حقیقی معنی دے اندر مسلمان ایمان والا او کامیاب ہے کہ جدی زندگی دے اندر او دا رب ہو دے تے راضی ہو جدا اللہ بندہ دنیا تو گیا مسلمان اللہ راضی نہیں اس بندے دا بیڑا غرق ہو اس بندے دی جوانی بڑھاپا زندگی
30 साल 50 साल 100 साल जितनी भी जिंदगी है उस जिंदगी का यारो कोई फायदा नहीं। मगर अज दे इस दौर दे अंदर साडा मकसद साडा मनहज माल बन गया, दौलत बन गई, कोठियां कारा बंगले बन गए। हकीकत दे अंदर जो कलमा पढ़िया ना, अगर कोठी बनानी है ते रब दी जन्नत दे अंदर बना, अगर बंगला बनाना है रब दी जन्नत दे अंदर बना। इत्थे तेरा माल लगेगा, करोड़ा लखा रुपया लगेगा एक निका जिहा 2.5 मरलियां दा घर बनाने वास्ते। इधरों तू रब नू याद करेगा, अल्लाह दा जिक्र करेगा, अल्लाह तेरा घर जन्नत दे अंदर तामीर फरमा देगा। ये रब दीयां मेहरबानियां नहीं यार, ये अल्लाह दे एहसानात नहीं तुहाडे मेरे ते। मैं गालबन सुबह की गल है, मैं सोच रहा सा एक मेरा उत्ते पिंड च मैं देखिया कि एक साडे कब्रस्तान च ना एक दरबार बनया, उथों एक बंदा निकलिया, भाई यूनस बंदा एक निकलिया। मैं उहदे अल वेखिया कि वो बड़े तवज्जो दे नाल दरबार शरीफ चों निकल रहा। मैं अब्बा हजूर दी कबर ते जा रहा, बड़ी तवज्जो नाल गल सुनिया जे। जदों निकलिया मेरी नजर पई ते मेरे दिल दे अंदर ख्याल आया कि या अल्लाह इनू भी हिदायत नसीब फरमा, अल्लाह सानू भी हिदायत नसीब फरमा। अगर अल्लाह साडे अंदर असी कोई जनाब हरफे आखर नहीं, असी को बड़े नेकोकार नहीं, हर वेले अल्लाह दे कोलों खैर मंगनी चाहिए ते हिदायत मंगनी चाहिए। मेरे दिल च ख्याल आया कि यार ये बंदा किड्डा रब तो गाफल, किड्डा गाफल है। तुसी ते मैं तुहाडे या मेरे मां प्यो ने साडी विलादत तो पहले रब दे कोलों ये नहीं सी मंगिया कि मैनू नज़ीर अता कर दे, मैनू अब्दुल्ला अता कर दे, मैनू खलीफा अता कर दे, मैनू मुकद्दस दे दे। रब दे कोलों साडे मां प्यो ने भी मंगी होनी दुआ, अल्लाह नरीना औलाद अता कर दे। अल्लाह दे कोलों औलाद मंगी, अल्लाह ने सानू पैदा कर दिता। फिर अगे पैदा होने वाला तुहाडे चों या मेरे चों कोई ऐसा बंदा रूए जमीन ते होवे जेड़ा ये बात कवे कि मैं अपने जम्मन तो पहले रब अगे दुआ कीती सी अल्लाह मैनू पैदा कर दे। यार जेड़ा रब बगैर मंगियों, गल ते गौर करना अल्लाह दी किबरियाई ते, बगैर मंगियों अल्लाह तेनू पैदा कर सकदा है, ओ रब तेरियां जरूरतां नहीं पूरियां कर सकदा। वो एडा मुहीतुन खबीर, एडा समीओ बसीर, जिन्हें बिन मंगिया तेनू ते मैनू बना छड़िया, ते क्या वो किन्ना प्यार करदा होएगा कि जिस रब ने तेनू ते मैनू मुसलमानां दे घर च पैदा फरमा छड़िया। ते फिर गफलत चो जाग, गफलत ना कर, रब दी जन्नत अल ध्यान कर। जन्नत किवें मिलेगी? अज फलाना कहंदा जी ये जन्नत बड़ी औखी, जन्नत बड़ी औखी, जन्नत च जाण वास्ते बड़ी पापड़ वेलने पैंदे ने। अल्लाह दी कसम जे तू अपनी जुबान चो अदायगियां करी जा, रब तैनूं जन्नत अता फरमा। अल्लाह दा कुरान, आओ मुसलमानों जरा गौर कर दे जाना, अल्लाह रब्बुल आलमीन दा कुरान। अज जनाबे वाला जुमला बड़ा मशहूर है कि जन्नत बड़ी औखी लभनी है। जन्नत जनाबे वाला बड़े पापड़ वेलने पैंदे ने, तू पापड़ ना वेल, मुश्किल काम ना कर, अल्लाह दे कुरान ते अमल कर, रसूलुल्लाह दे फरमान ते अमल कर। तू अल्लाह नू याद करेगा जुबान दे नाल, अल्लाह तेनू जन्नत अता फरमा देगा। किवें? अल्लाह दा कुरान। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया बिस्मिल्लाह फरमाया वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरन वज़्ज़ाकिराति अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। अल्लाह ता फरमाते ने तू मेरा जिक्र कर, तू मेरा जिक्र करदा जा, मैं तेरियां माफियां तेरे गुनाहां नूं भी माफ करदा जावांगा। और यकीन करो
اگر بندہ اللہ نو یاد کرنا شروع کر دے کوئی مشکل کم نہیں، ادھی رات تک جاگ دے رہو ہیں، کھوچ لمک دے رہو، جناب قبر دے وچ وڑ کے عبادتاں کرو، انہاں چیزاں دا قرآن تے حدیث دے نال کوئی تعلق نہیں۔ تسی چلا کٹو، تسی گھر چھڈو 6 مہینے، او انہاں چیزاں دا قرآن نال کوئی تعلق نہیں۔ قرآن نو پڑھتے صحیح، نبی پاک علیہ السلام نے ایسے ایسے وظائف بیان فرمائے نے کہ نکے نکے حرف نے، نکے نکے لفظ نے، زبان چو ادا کرنا ہے اللہ نے جنت عطا فرما دے۔ آؤ ذرا پہلی بات، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ رب العالمین نے فرمایا تو مینوں بندیا یاد کریا کر، میرا ذکر کریا کر، جنت میرے کولے نا، آ جڑی تو دنیا لئی پھردا ہے، دنیا دی اوتے نعمتاں لئی پھردا ہے، آ جڑے زمین دے ٹکڑے، آ فلانے علاقے تے چل جو جنت، فلانا علاقہ جنت دا ٹکڑا، ہاں جی، او مری چل جو فحاشی اریانی نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جناب محترم جنت دے اندر کوڑا ویکھیا جڑا کوڑا ماری دا تقریباً ایڈا ہوندا میرا خیال ہے، لا لو ایڈا آ ہاتھ جڑا ایک کوڑا ہوندا ہے، پوری روئے زمین تے کوئی ایسی جگہ ایک کوڑے جنی نہیں جیڑی جنت دی ہوئے یا جنت تو خوبصورت ہوئے۔ وہ جنت تیڈی حسین و جمیل اللہ نے بڑھائی تے ملنی کیویں آ، ملنی کیویں آ۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، آؤ میرے امام الانبیاء نال پیار کرن والے ہو، اج دے لوگ کہندے نے جناب 40 دن کھوہ دے اندر لمکو، قبراں دے اندر پے جاؤ، 40 دن دا چلا کٹو، فلاں کر لو، فلاں کر لو، فلاں کم کرو گے تے جنت ملے گی۔ میرے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام عبداللہ بن مسعود رضی اللہ کو تعالیٰ کو بیان فرماؤندے نے کہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جنت کوئی مشکل نہیں، جنت دے اندر جانا، سارے بولو اللہ سارے انہوں جنت چلے جائے، جنت دے اندر جانا کوئی مشکل نہیں، پریشان نہ ہو، اے نہ سمجھ کے اسی جنت دے اندر کیویں جاواں گے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا الجنت اقرب الی احدکم من شراک نعلیہ والنار مثل ذلک، جنت تم میں سے ہر ایک کی جوتی کے تسمے۔ آؤ ذرا مسلمانہ جنت تیرے تے میرے تو زیادہ کنی دور ہے، اج دا مسلمان جڑا تینوں یہ گل کرے جنت تے بڑی دور ہے نا، جنت تے بڑی اوکھی لبنی ہے نا، میرے نبی نے گل مکا دیتی۔ اللہ دے نبی نے فرمایا کہ جتی دا تسمہ جنہ بندے تو دور ہے اینی ایک مسلمان تو جنت دور ہے۔ تے جتی دا تسمہ بندے تو کنا دور ہے؟ 1 فٹ 2 فٹ ہیں تے اینی کی جنت دور ہے۔ ایویں لوکاں نوں بھلیکھیاں چ پایا، مگر کرنا کی ہے؟ والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ کرنا کی ہے؟ اللہ دیاں گلاں مننیاں نے۔ آؤ ذرا پہلا وظیفہ، اج مسلمانہ تو وظائف تو دور ہے، اج ایمان والیاں تو تے میں جنت تو اس وجہ تو دور ہاں کیونکہ اسی رب دے قرآن تو دور ہاں۔ جنت دی دوری دی وجہ کی ہے؟ جنت تو اسی اس وجہ تو دور ہاں، نبی دے فرامین تو دور ہاں، اسی جناب بابیاں دے وظیفے یاد کر لئے، اسی بابیاں دیاں گلاں بھی یاد کر لئیاں، میری کسے نال دشمنی نہیں، اللہ دی قسم کھا کے بڑے اثر و رسوخ نال گل کرن لگا کہ دنیا دی اتے تو کسے بابے دی گل من یا نہ من، جیڑا میرے پیغمبر دی گل نہیں مننے گا وہ جنت دے اندر جا بھی نہیں سکدا۔ میرے نبی دیاں گلاں تے عمل کر، میرے نبی پاک علیہ السلام دیاں باتاں تے عمل کر۔ آؤ ذرا غور کرنا، پہلی بات دعا کر اللہ عمل دی توفیق نصیب فرما۔ گل تے عملاں تے مکنی ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا پہلی دعا میں کرن لگا، آمین کہنا۔ اللہ جن
جننے بھی مسلمان بیٹھے ہیں اللہ روے زمین تے جننے بھی مسلمان نے اللہ سب نو 5 وقت بعد جماعت نماز پڑھن دی توفیق نصیب فرما اللہ مسجد دے اندر جننے بھی آئے بیٹھے نے اللہ میریاں ماواں تے بہناں آئیاں اللہ سب نو نمازی بنا دے آؤ جدو نماز پڑھ لینی ہے کرنا کی ہے ذرا بڑا آسان جہا کام ہے ایک یا ادھے منٹ دا عمل ہے عمل تو کرے گا تے تیرا تے میرا جنت دے اندر جان دا فاصلہ کنا رہ جائے گا آؤ ذرا میرے پیغمبر دی زبانی سننا حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ فجر دی نماز پڑھن والا ظہر عصر مغرب عشاء دی نماز پڑھن والا جیڑا 5 نمازاں فرض ادا کرن والا فرض نماز ادا کرن تو بعد ایک عدد آیت الکرسی پڑھ لینی ہے ایک ایت والی ایت الکرسی پڑھ لینی ہے جیڑا بندہ ہر فرض نماز تو بعد ذرا دل دیاں تختیاں تے لکھ لو جڑے نوجوان ماواں تے بہناں جڑے جناب آئے بیٹھے نے جڑے نوجوان مسجد دے اندر جوانی دے عالم دے اندر نے اور جتھے تو گانے یاد کرنا ہے جتھے قوالیاں شعر یاد کرنا ہے جتھے ایت الکرسی بھی یاد کرنا ہے میرے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایت الکرسی پڑھن والا فرض نماز تو بعد جڑا بندہ ایک باری ایت الکرسی پڑھدا ہے تے جنت دا اینا فاصلہ رہ جاندا ہے ادھروں بندہ فوت ہوئے گا ادھروں جنت دے اندر داخل ہو جائے گا انشاءاللہ بھی کہو اج تو بعد انشاءاللہ جننے سن رہے نے اے دل دیاں تختیاں تے لکھ لو جنی مرضی کال ہوئے اسی ہر نماز تو بعد ایک باری آیت الکرسی انشاءاللہ پڑھیں گے اور جیڑا پڑھے گا او دے واسطے نبی پاک علیہ السلام نے اعلان فرمایا ہے ادھروں بندہ آنکھ میٹے گا ادھروں اللہ جنت دے اندر داخلہ نصیب فرما دے گا اے میرے نبی پاک علیہ السلام دا فرمان جے اے مسلماناں اگر جنت دیاں بہاراں لٹنا چاہنا ہے ذرا میرے نبی دیاں گلاں تے غور کر لے میرے نبی دیاں باتاں تے غور کر لے ادھروں تو نبی دیاں گلاں تے غور کرے گا ادھروں اللہ تینوں جنت نصیب فرما دے گا آؤ ذرا دوسرا وظیفہ اج دا مسلمان جڑا جناب سویرے ڈیلی ویکھدا ہے میرے ٹیبل تے اخبار آئی ہے کہ نہیں کی کرنا جی اخبار میں اخبار تے جناب اج لکھیا ہونا نواز شریف دا عمران خان دا زرداری دا اللہ اکبر کبیرہ کدی تو قرآن نو پڑھیا کہ قرآن دے وچ رب کعبہ نے میرے نبی پاک علیہ السلام دی شان کی بیان فرمایا تینوں اخبار دیاں فکراں ڈائجسٹ دیاں فکراں مگر رب دے قرآن دیاں فکراں نے اخبار جنت دے اندر نہیں لے کے جائے گی ڈائجسٹ دنیا دی کوئی بھی قرآن تو علاوہ کتاب تانوں جنت چ نہیں لے کے جائے گی اگر جنت چ لے کے جائے گا تے رب دا قرآن جنت دے اندر آؤ ذرا مسلمانو آؤ ذرا دوسری بات دے نشین فرما لو جڑا بندہ والذاکرین اللہ کثیرا جیڑا بندہ اللہ دا ذکر کرنے والا پہلا وظیفہ ایت الکرسی دوسرا وظیفہ کیے نا اللہ دے نبی علیہ السلام دے غلام میرے نبی دے صحابی میرے نبی دے اشارے کو جان قربان کرنے والے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ نے قرآن دے اندر ایک ایسی سورت دا نزول فرمایا ہے ایسی سورت دا نزول فرمایا ہے کہ جدو جناب کل قیامت دا روز ہوئے گا جدو ماں بیٹے نو بول جائے گی بیٹا ماں نو بول جائے گا باپ اپنی اولاد نو نہ کر دے گا قرآن دی ایک ایسی سورت ہے جڑی اللہ دی بارگاہ کھلو جائے گی عرض کرے گی یا رب العالمین اے نیلی چھت دیا مالکا آ جڑا بندہ ہے نا اللہ سدھو پورے دی رحمانیہ مسجد دی اندر اللہ اپنے گھر دی چار دیواری دی اندروں مسلمانہ اپنے گھر دی اندر سردیاں آ گئیاں نے او کدی اپنے دل دے اندر سوچیاں کر کئی سردیاں ننگ گئیاں کئی تیرے رشتہ دار چلے گئے کئی گنہگار چلے گئے کئی نیکوکار چلے گئے اگر تو جنت
دے اندر جانا چاہنا ہے، اگر جنت دیاں یشیاں کرنا چاہنا ہے، آ جڑا کچھ تو دنیا تے لبدا ہے نا، اگر تیرے دل دے اندر خیال آوے کہ میں کوٹھیاں والا بن جاواں، اگر میں بنگلیاں والا بن جاواں، اگر جناب والا جو میں سوچا میرے سامنے آ جائے، اللہ نے تینوں جنت دے اندر عطا فرما دینا۔ جنت دے اندر کدے اندر؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جسی سوچ دیا نا کوئی تگڑا بندہ کوئی تگڑا پھل کر لیا ہوئے تے ماڑا بندہ سوچدا میرے کول بھی پیسے ہوندے تے میں بھی کھاندا ہیں، میرے کول پیسے ہوندے میں بھی پھل لے کے آوندا، تے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جدوں بندہ جنت دے اندر چلا جائے گا نا تے جنت دے اندر ایتھے تے اسی دکان تے جائی دا روپیہ دار جیب چو کڈی دا ریٹ پوچھی دا تے پھر سودا لئی دا پھل لئی دا، مگر نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے جنت نو ایڈا خوبصورت تیار کیتا ہے کہ بندہ لیٹیا ہوئے گا، کی ہوئے گا؟ لمحے پیا ہوئے گا، دل دی اندر خیال آئے گا میں مچھی کھانی ہے، اللہ مچھی نو حاضر فرما دے گا، اللہ مچھی نو حاضر دل کرے گا پھل کھانا ہے، کی کھانا ہے؟ اللہ سانو جنت دے پھل نصیب فرمائے، مگر کرنا کیے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَّغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ اے جڑی زبان ہے نا، اس زبان جو اللہ دا ذکر کرنا ہے، اللہ نو یاد کرنا ہے، حضرت انس بن مالک نے فرمایا اللہ رب العالمین نے اے جناب قرآن دے اندر ایک ایسی سورت دا نزول فرمایا ہے، اور نکیاں نکیاں ایتاں والی سورت چھوٹی جی سورت ہے، وہ مسلمانہ پڑھن لگیاں 5 یا 4 منٹ لگ دے میں، بہتے جڑا بندہ اڑ اڑ کے پڑھ رہا ہے 10 منٹ لگن گے، مگر سودے اللہ نے بڑے بے مثال سے با کمال دیتے ہیں، اے دنیا تے رہ کے 10 منٹاں دے اندر تو تے میں اس سورت دی تلاوت کران گے، کلو قیامت دا روز ہوئے گا جدو بندہ اللہ دی کچاری دی اندر کھڑا ہوئے گا، کوئی رشتہ دار نظر نہیں آئے گا، کوئی ویر نظر نہیں آئے گا، جدو نبی بھی جناب اللہ دی بارگاہ چرجو معروض کرنگے، جدو نبی بھی کم دے ہونگے، اے جڑی سورت ہے نا اگر تو دنیا تے پڑھے گا، اے سورت اللہ دی بارگاہ دی اندر ایک ایک لفظ بولے گا، ایک ایک حرف بولے گا، یا رب العالمین اے نیوی چھت دیا مالکا، اے ساری کائنات رو پالن والے ربا، اے جڑا بندہ ہے نا اللہ سونے میریاں دنیا تے تلاوتاں کر دا رہا، اللہ اے دے سارے گھر دے سو جاندے، اللہ اے رضائی چمو دے لیندا تے پڑھدا رہندا، اللہ سونے دنیا تے میرے نال پیار کر دا رہا ہے، مینوں دوزخ جان نہیں ہو دینا۔ وہ صورت کیڑی ہے؟ جیڑا بندہ اپنی زبان جو سون لگیا، اٹھ دیاں بیندیاں کھلون دیاں جدوں ٹائم لگے صرف اینی گل پڑھدا ہوئے، سورت ملک پڑھدا ہوئے، کیڑے سونے لفظ نے نا، اللہ رب العالمین نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ نے کڈا سونا قرآن نازل فرمایا، اللہ دی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور۔ میرا اللہ کڑیاں شانہ والا ہے کہ جڑا بندہ سورت ملک نال پیار کردا ہے، سورت ملک پھر او دے نال پیار کرے گی، تے جدوں کوئی تلق کم نہیں آئے گا، سورت ملک رب دی کچہری دے اندر کھلو جائے گی۔ یار ایڈے سستے سودے رب اینا پیار اپنے بندے نال کردا ہے، مگر بندہ کڈا غافل ہے کہ آج اپنے رب نال پیار نہیں کردا۔ آج تو تحیہ کر لو کہ اللہ جنی زندگی دیتی ہے، اللہ جیڑی زندگی رہ گئی ہے، اللہ سونیا سانو سورت ملک دیاں تلاوتاں کرنا نصیب فرما۔ سارے آمین کہو۔
اور کوشش کریا کرو یار سورت ملک پڑھن لگے ہاں 5 یا 10 منٹ لگ دے اسی یقین کرو جغت بازی اب پنڈا چ بہ جائیے یاراں سجنا چ بہ جائیے بیلیاں کول بہ جائیے جدو جھوٹ چلدا ہے نا جی اوتھے پھر اللہ تعالیٰ معاف فرمائے گھنٹہ گھنٹہ بہ کے نگاہ چھڈیدا مگر کدی جدو زبان تو الفاظ کڈدا ہے نا اس گل تے توجہ کریا کر کے تیرے ہر لفظ نو کرامن قاتبین یعلمون ما تفعلون اے فرشتے لکھ دے پے اگر تو جھوٹ پیا بولدا ہے کسے تے بہتان پیا لاوندا ہے اج کل ساڈے معاشرے دے اندر جغت بازی دا بڑا نظام چلیا جڑا تھوڑا جہا بڑبولا ہے بولنا جاندا ہے کسے دی بےزتی کرنا جاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دا اے جناب مجموعہ ہے کہ او دے منہ دے اندر انگارے پائے جان گے انہاں انگاریاں دی وجہ تو او دی زبان جل کے سوا ہو جائے گی ایک پاسے بولنا ہی ہے نا جی اگر تینوں اینا ہی شوق ہے بولن دا تے تو رب دے قرآن دیاں تلاوتاں کریا کر اللہ دا قرآن پڑھیا کر قرآن پڑھے گا ملے گا کی اللہ تینوں دنیا تے بھی اجر عطا فرمائے گا کل قیامت دا روز ہوئے گا جدو کوئی بیلی نہیں بنے گا رب تیرے نال سورت ملک کو کھڑیاں فرما دے دعا کرو اللہ سورت ملک کنے وظیفے ہو گئے 2 پہلا ایت الکرسی دوسرا سورت ملک اور یقین کرو کئی ایسے بھی مسلمان ایمان والے ہون گے جنہ وال جہنم دیکھ کے کہے گی اللہ سونیا انہاں نو میرے اندر داخل نہ کری اوے کڈے فخر والے کڈیاں شانہ والے بندے ہون گے کہ جنہاں نو جہنم دیکھ کے کہے گی اللہ سونیا انہاں نو بھی جنت دے اندر داخلہ فرما کدی اسی سوچیا کدی ساڈے دل دے اندر خیال آیا کہ ساڈے ال بھی ویکھ کے جہنم اے گل کہے دعا کرو اللہ ساڈے ال بھی ویکھ کے جہنم کہے اللہ انہاں نو جنت دے اندر لے جا کہہ دیو آمین آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا آ ایمان والے ادھروں جناب والا فرض نماز کھڑی ہوئی امام نے سورت پڑھی یہ سورت لمبی پڑھ دیتی ہے نا تے جناب مقتدی بعد دے اندر امام نو پڑھ لیندے نے امام صاحب ایک ہی کر دیو تسی تے ویلے ہو سی کام کرنا ہے نا تسی جناب نماز تے گھنٹہ گھنٹہ لا دیندے ہو جلدی نماز پڑھایا کرو نا میرے ویرا جدوں اللہ دی بارگاہ دے اندر آ جائیں جدوں جنت دا طلبگار بن کے رب دی بارگاہ دی اندر سوالی رب دی بارگاہ دا سوالی بن کے آ جائیں پھر اے نہ سوچیا کر میرے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے نبی دے صحابی آؤ ذرا غور کرنا ہے تے فرضی دی گل ہوئے گی میرے نبی پاک علیہ السلام کڈیاں لمبیاں نمازاں پڑھ دے ایک دن میرے نبی دے صحابی آئے اللہ دے نبی نے نفل نیتے نے اللہ دے نبی علیہ السلام نے سورت بقرہ شروع کی دیئے نا نبی پڑھ دے جا رہے نے صحابی بھی پڑھن لگ پے صحابی فرماتے نے میرے دل چ خیال آیا مسلمان اج دیا ایمان والے ذرا غور کرنا اج جناب گانا سننا پہ جائے ساری رات او میلیاں تے جا کے کھلوتا رہنا ہے او کنجریاں دا نچنا ٹپنا بیندا رہنا ہے کدی تینوں جناب تھکاوٹ محسوس نہیں ہوئی مگر جدوں مسجد دے اندر آ جائے مولوی دے اوتے طنز کردا ہے مولوی صاحب تو تے ویلا ہے اج جمعہ لمبا کر دیتا او مولوی تو تے ویلا ہے نماز لمبی کر دیتی خدا دا خوف کریا کر او کدی مولوی صاحب نو نہیں کیا کر او مولوی صاحب جڑا قرآن جدوں پڑھدے ہو نا ذرا لمبیاں سورتاں پڑھیا کرو کیونکہ میرے امام الانبیاء لمبیاں سورتاں پڑھن والے میرے امام الانبیاء قرآن نال پیار کرن لگ پے میرے امام الانبیاء قرآن نال پیار کرن والے مگر اج دا مسلمان گانیاں نال پیار کرن والا اے گانیاں دی وجہ تو جنت نہیں جے لبنی اے جنت دے نظارے نہیں جے لبنے اگر جنت لبنی ہے یا رب دے قرآن چو لبنی ہے یا رسول اللہ دے فرمان چو لبنی ہے رب دے قرآن چو جنت ملے گی اللہ دے نبی دے فرمان چو جنت ملے گی یا ادھرا تیسری بات اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ نماز فجر ادا کرنے والا جیڑا بندہ نماز مغرب ادا کرنے والا اللہ جننے بیٹھے نے ساریاں نو دوویں نمازاں ادا کرن دی جماعت نال توفیق نصیب فرمائے
ਇਹ ਸਰਦੀਆਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੇ ਗਰਮੀਆਂ ਦੇ ਰੋਜ਼ੇ ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਬੜੇ ਪਸੰਦ ਨੇ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਠੰਡੇ ਪਾਣੀ ਨਾਲ ਵਜ਼ੂ ਕਰਦਾ ਹੈ ਨਾ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਵਜ਼ੂ ਕਰਦੇ ਜੇ, ਰੱਬ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਫਰਿਸ਼ਤਿਓ ਇੱਧਰ ਆਓ, ਆ ਵੇਖੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਤੁਸੀਂ ਕਹਿ ਰਹੇ ਸੀ ਨਾ ਦੁਨੀਆ ਤੇ ਫਸਾਦ ਕਰਨਗੇ, ਝਗੜੇ ਕਰਨਗੇ, ਆ ਵੇਖ ਕਿੱਡੀ ਸਰਦੀ ਕੋਹਰਾ ਪੈਣ ਡਿਆ। ਇਹਨੂੰ ਇਹ ਵੀ ਡਰੇ ਕਿਤੇ ਬਿਮਾਰ ਨਾ ਹੋ ਜਾਏ, ਮਗਰ ਇਹਨੇ ਆਪਣੀ ਬਿਮਾਰੀ ਦਾ ਡਰ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਪੈਦਾ ਕੀਤਾ। ਅਗਰ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਰੱਬ ਵੀ ਪੈਦਾ ਕੀਤਾ। ਕਦੀ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਚ ਆਪਣਾ ਸ਼ੁਮਾਰ ਕਰਿਆ ਕਰ। ਕਦੀ ਸਵੇਰੇ ਉੱਠਦਾ ਨਾ ਜਦੋਂ ਵਜ਼ੂ ਕਰਦਾ ਤੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਖਿਆਲ ਲੈ ਕੇ ਆਇਆ ਕਰ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੈਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਚਾਹੀਦੀ। ਕੀ ਚਾਹੀਦੀ ਹੈ? ਤੇ ਜਿਹਦੇ ਤੇ ਰੱਬ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਅੱਲਾ ਨੂੰ। ਸਾਡੇ ਤਾਂ ਪੱਲੇ ਹੀ ਕੁਛ ਨਹੀਂ ਪੈਂਦਾ, ਸਾਡੇ ਹਾਲਾਤ ਹੀ ਬੜੇ ਖਰਾਬ ਨੇ। ਉਹ ਕਦੀ ਤੂੰ ਆਪਣੇ ਅੰਦਰ ਝਾਤੀ ਮਾਰੀ, ਕਦੀ ਰੱਬ ਵੱਲ ਗਿਆ ਹੈ, ਕਦੀ ਅੱਲਾ ਵੱਲ ਧਿਆਨ ਕੀਤਾ ਹੀ? ਤੇਰਾ ਰੱਬ ਵੱਲ ਧਿਆਨ ਨਹੀਂ, ਤੂੰ ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਦਗਾਬਾਜ਼ੀਆਂ ਕਰੀ ਜਾ ਰਹੇ ਆ ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਤੇ ਗਿਲੇ ਵੀ ਕਰੀ ਜਾਣੇ ਆ, ਮੈਨੂੰ ਰੱਬ ਦੇਦਾ ਨਹੀਂ। ਉਹ ਕਦੀ ਤੂੰ ਰੱਬ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਤੇ ਆ, ਉਹ ਕਦੀ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਫਰਾਮੀਨ ਤੇ ਅਮਲ ਤੇ ਕਰਨਾ। ਅੱਜ ਸਾਡੇ ਕੋਲ ਜਵਾਨਾਂ ਕੋਲ ਟਾਈਮ ਹੀ ਨਹੀਂ। ਉਹ ਜਵਾਨੀ ਦੀ ਇਬਾਦਤ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਪੈਗੰਬਰਾਂ ਦਾ ਸੇਵਾ ਹੀ। ਕਿਹਦਾ ਸੇਵਾ? ਆ ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨ ਬੈਠੇ ਨੇ ਇਹ ਪੈਗੰਬਰਾਂ ਦਾ ਸੇਵਾ। ਮਗਰ ਅੱਜ ਦਾ ਨੌਜਵਾਨ ਫੇਸਬੁੱਕ, ਮੋਬਾਈਲ, ਇੰਟਰਨੈਟ, ਉਹ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਜਾਣੀਆਂ। ਅਗਰ ਕੰਮ ਆਉਣੀ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕੰਮ ਆਏਗੀ। ਇਹ ਮੁਹੱਬਤ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਜਾਏਗੀ। ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਡਿਗਰੀਆਂ ਉਹ ਚੱਲਿਆ ਹੈ ਦੁਨੀਆ ਤੇ, ਇਹ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ। ਕੰਮ ਸਿਰਫ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਡਿਗਰੀ ਆਏਗੀ, रसूलुल्लाह दे फरमान वाली आएगी। अल्लाह दे नबी ने की फरमाया? तीसरी बात अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा ईमान वाला मुसलमान बंदा, मैं सर्दियां दे हवाले नाल गल करदा जावां, जेड़ा बंदा जनाब इधरों अजान होई, ए जनाब ठंडे कंबल ठंड पई है ना, सर्दी भी पै रही है, कमरे दी अंदर सर्दी भी लगदी है, जदों रजाई मुंह तो हलाउंदा है, आ जरा मैं तेनू नक्शा बना के पेश कर जावां। आज जेड़ा मुसलमान ईमान वाला, ए मेरी बात नू सुन वाला, ए जेड़े नौजवान मेरे भाई वीर बैठे ने, ये जड़ियां मेरियां नौजवान भैनां जी शादी दा वेला आवे, मेकअप करन वालियां, सारी सारी रात गाने दी थाप ते बैण वालियां, ये जेड़ा नौजवान जनाबे वाला सारी सारी रात कंजरां नूं वेखण वाला, और कदी अल्लाह नाल यारियां ते ला के वेखना, मेरे अल्लाह नाल प्यार भी करके वेखना। ये जदों फजर दी अज़ान होंदी है ना, ते जनाब मुअज्जिन कहंदा है अस्सलाम तो खैरुम मिनन नौम। ये जदों अज़ान दी आवाज़ आउंदी है ते तैनूं मुअज्जिन पुकारदा, ईमान वाले आ, ओ सिद्धूपुरे दी अंदर रहन वाले आ, ओ फैसलाबादी आजा, नींद नालों बेहतर अल्लाह दा गारी, ओ नींद नालों बेहतर अल्लाह नाल प्यार कर ले, ए नींद दुनिया ते किते सीधा ही ना रह जाए। अज जनाब तुहानू ते मैनू कई खबरां मिलदियां ने कि फलां दा पुत्र राती सुता, ओ सवेरे उठ ना पाया, फलां दा अप्पा घर दे अंदर सुता, मगर सवेरे उठ ना पाया। ईमान वाले किते तेरे ते मेरे नाल ए दोहराया ना जाए इस तो पहले, जेड़ी नींद जो रब तेनू जगा दी अल्लाह दी रजा वास्ते जागया कर। मेरे नबी ने फरमाया, जेड़ा बंदा फजर दी नमाज पढ़न वाला, जेड़ा बंदा मगरिब दी नमाज पढ़न वाला, कल कयामत दा रोज होएगा, जहन्नम भी कहेगी अल्लाह सोहणिया ए जेड़ा नौजवान नू मेरे अंदर ना सौड़ी, अल्लाह नू मेरे अंदर ना सौड़ी, अल्लाह नू जन्नत अता कर दियो। केड़ा बंदा है ना, मेरे इमाम उलंबिया ने फरमाया, जदों फजर दियां फर्ज़ां दे नाल 2 रकातां पढ़ के सलाम फेर देवे, इन्ने लफ्ज़ मुंह चों कढे, अल्लाहुम्मा जिरनी मिनन नार, अल्लाहुम्मा जिरना मिनन नार, इन्ने लफ्ज़ जुबान चों तू कढेगा, अल्लाह तेरे ते मेरे जिस्म दे उते वो जहन्नम दी अग नूं हराम करार दे देगा। ईमान वाले
مسلمانہ جلا دے کولو ڈر جا اللہ نال پیار کر رہا ہے اللہ نے جنت بنائی ہے اے متقین واسطے بنائی ہے اللہ نے جنت بنائی ہے مسلمین واسطے بنائی ہے نا اگر اللہ نے تینوں تے مینوں مسلمانہ دا گھر نصیب فرمایا ہے تے پھر اللہ نال پیار کر لے ہیں کدے نال پیار کر لے اللہ نال کرنا کی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا فرضاں تو بعد سلام پھیریا کسے نال گل نہیں کرنی 7 واری اے الفاظ دہرائے گا اللہ انہوں جنت عطا فرما دے گا تے لوگ کہندے نے جنت بڑی اوکھی جنت تے لبنی نہیں جنت تے بڑے پیڑے کرنے پینے نے جننے بیٹھے جے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جنت کی جنت تواڈی جُتی دے تسمے تو بھی زیادہ قریب ہے تواڈے جُتی دا تسمہ کڈی ک دور ہے کنا ک ٹائم لگدا جُتی دا تسمہ بند کر لگے ہیں تے جنت دے نظارے جنت دے اندر حوراں میں بات پڑھ رہا سا خوش ہو جاؤ کہ اللہ نے ایڈیاں سونیاں تواڈے لی زوجہ تواڈے لی حورا رکھیاں نے کڈیاں سونیاں دنیا تے میری شادی ہوئی کئیاں دوست احباب دی شادی ہوئی ساڈیاں بیویاں نو ساڈیاں کزناں ویکھیا ہونا انہاں دے چاچے تائے مامیاں نے ویکھیا ہونا مگر جنت دے اندر اللہ نے جڑیاں تواڈے تے میرے لی حوراں رکھیاں جے نا نبی پاک نے فرمایا انہاں نو کسے دنیا دی اکھ نے ویکھیا نہیں کسے انسان نے ویکھیا نہیں کسے جن نے ویکھیا نہیں جے رب نے ایڈیاں پاک دامن بیویاں دینیاں نے اپنے دامن نو بھی پاک کر لے اپنے دامن نو پھر میں پڑھ رہا سا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جنت دیاں حوراں اگر ایک حور جڑی ہے نا جی اپنی چلک بڑیاں بڑیاں خوبصورت عورتاں جڑیاں ڈرامے باز سڑکاں تے روڑاں تے ٹریاں پھردیاں انہاں ول نہ ویکھیا کر جدوں انہاں دا خیال آوے تے نبی پاک دی حدیث دل دے اندر جواناں واسطے بڑی پیار والی گل کرن لگا جوانوں ذرا غور کرنا جدوں تیرا کسے غیر محرم ال تیری اکھ جائے نا تے تینوں کوئی غیر محرم شیطانی چہرے دے نال تیرے تے غلبہ کرے تے دل دی اندر خیال لے آیا کر او انہاں دی کی اوقات ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ حور جنت دی کیڑی اللہ سارے نو نصیب فرمائے ہن بڑی اچھی آمین آئی حور جنت دی اگر ایک چلک دنیا تے ویکھ لوے اللہ سارے نیریاں نو مکا چھڈے پھر او دی جسامت کیسی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آنڈے دے اندر ایک ہوندی زردی ایک ہوندی ہے سفیدی او جڑی بریک جی چلی ہوندی ہے نا اے دے نالوں بھی نرم تے نازک اللہ نے حور نو بنایا تیو ملنیاں کنوں نے اللہ دا قرآن فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَّغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا انہاں نو ملنیاں نے جنہاں نے کی کرنا اللہ دا ذکر کرنا جنہیں جمعہ والے دن ہونا ویکھیا مولوی نے جناب 2 رکعتاں فرضاں دیاں پڑھائیاں ادھروں سلام پھیریا تے ادھروں پائی جُتی تے گھر نو جڑیاں بعد والیاں نے او بھی اللہ دی سپرد نہیں انج نہیں جنت لبنی جنت بڑی آسان 4 رکعتاں اگر تسی اپنے طور تے پڑھو مولوی نے ذرا تھوڑا جا تجوید نال پڑھنا یا لمبا چوڑا کر لیا لفظ تسی تے اپنے حساب نال پڑھنا منٹ 5 یا 7 لگدے نے 10 بھی نہیں لگدے یار اسی 5 یا 7 منٹ اللہ دی بارگاہ چ وقف نہیں کر سکدے اللہ دی بارگاہ چ دے نہیں سکدے اج تو 5-4 منٹ اللہ نو دیں گا اللہ تینوں ایسی جنت عطا فرمائے گا جس جنت دی اندر تیری مہمان نوازی ایسی ہوئے گی کہ نہ دنیا دی اوتے کسے نے ایسا خواب ویکھیا ایک ہوندا نا جی میں سوچیا کہ جنت اداں دی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کسے دے خیال دی اندر بھی نہیں آ سکدی جنت جتنی عظیم اللہ نے بنائی ایڈی اللہ نے کرنا کی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے نا مینوں جنت مل جائے میں جنت دا حقدار بن جاواں اللہ دے نبی علیہ السلام نے فرمایا فجر دی نماز تو فوراً بعد مغرب دی نماز تو فوراً بعد صرف اللہم اجرنا من النار اے لفظ 7 واری پڑھنے جہنم نکل کے بھی اللہ نو جنت عطا فرما دے آؤ ذرا میرے تے تیرے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت نبی ابراہیم جنہ نے ازمایا ہویا ہے نا جنہ دا
وظیفہ نہ دعا کر اللہ اے وظائف کرن دی توانو تے مینوں توفیق نصیب فرما دے اللہ دے نبی ابراہیم نے تیرے تے میرے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے نبی اے آخر زمان نبی اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اپنی امت دے لوگاں نوں دس دیو کہ جنت دی اندر ذرا کھیتی باڑی کر لو جنت دی اندر ذرا باغیچے بنا لو جنت دی اندر ذرا باغ بنا لو اج دنیا تے باغ لانا پہلو 2 کلے چاہیے نے دنیا دی تے باغ لانا ہے لکھاں روپیہ لانا پئے گا کہ جناب والا جدوں قرآن دے کولوں پوچھیا جدوں رسول اللہ کولوں پوچھیا کہ اللہ دے نبی جی جڑا جنت دے اندر باغ لگنا ہے جڑا بگلا جڑیاں کیاریاں جنت دے اندر بنیاں نے اللہ کیویں بنیاں نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا تو اپنی زبان نو تر کریا کر اپنی زبان چوں کنجراں تے ڈوماں دیاں گلاں نہ کڈیا کر او جتے جمت بازیاں پیا کردا ہے او جتے گانے پیا گانا ہے او جتے قوالیاں پیا کردا ہے او کتے شعر و شاعری نال اپنی زبان نو پلیت پیا کردا ہے اوتھے پڑھیا کر لا حول ولا قوت الا دنیا دے تو لفظ پڑے گا اللہ تیریاں جنت کیاریاں لا لے گا اللہ تیری جنت دے اندر تیرے درخت لگا دے گا مگر اج دا مسلمان کڈا غافل ہے نا او ایمان والے ذرا غور کر لے اے دنیا سدا رہن والی نہیں اے دنیا تے جیڑی جیڑی چیز تو منگنا چاہنا ہے او جیڑی جیڑی شے جی تینوں طلب تمنا ہے نا جدا دل کردا ہے میں شراب پیواں جدا دل کردا ہے میں زنا کاری کرا جدا کر دل کردا ہے میں حرام شیواں کھاواں اللہ دے نبی نے فرمایا اے جڑی شراب ہے نا اے جڑی تسی دنیا تے پیندے پئے ہو نا خدارا اللہ کولوں توبہ کر لے اللہ آج تک اگر کسے میرے ویر دے کول غلطی ہوئی ہے اللہ اپنی رحمت نال معاف فرما دے میرے امام الانبیاء نے فرمایا اے دنیا دی شراب دے بدلے اللہ نے بھی ایک شراب بنائی ہے وہ جڑی جنت دے اندر پلائی جائے گی وہ جدوں بندہ شراب پیوے گا وہ ڈولے گا نہیں اللہ نو سکون ہی سکون عطا فرما دے گا وہ شراب دی طلب ہے نا تینوں دنیا تے نہ پی ایتھے 40 سال پیوے گا 50 سال پیوے گا مگر او ویلا ایک آوے گا جدوں اللہ موت نو بندے دے سامنے ذبح کر دین گے تے مسلمانوں ایمان والے ذرا غور کرنا ہن تے موت آ سکدی ہے پر جنت دے اندر موت بھی آونی وچ جنتاں دے عجب نظارے ہون گے جدا دل کردا ہے جنت دے اندر جان وہ کہو ذرا سبحان اللہ ہیں وچ جنتاں دے عجب نظارے ہون گے رحمتاں دے اوتھے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے پھنی کوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی جوانی ہوئے گی پھنی کوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے داڑھی مچھ کولو شکل بے نیاد ہوے گی اللہ جنہاں نے نہیں رکھیاں دنیا تے انہاں نوں رکھن دی توفیق عطا فرمائے داڑھی مچھ کولو شکل بے نیاد ہوے گی حسن نبی یوسف دا تے داؤد دی آواز ہوے گی او حسن نبی یوسف دا تے داؤد دی آواز ہوے گی 32 سالاں دے جوان ہوتے سارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمت
رحمتاں دے چل دے پوالے گون گے. دعا کرو اللہ سانو اپنی زبان نو اپنے ذکر دے نال ہر ویلے تر کرن دی توفیق. جدا دل بہتا ہی کردا ہے نا میں بولی جاواں میری زبان رکدی نہیں، اے وظیفہ ذہن چ رکھ لو، لا حول ولا قوت الا باللہ. ایک زبان چو لفظ کڈو. تین چار گلاں کیتیاں، یقین کرو انہاں گلاں تے یقین رکھ کے اللہ دی ذات تے اعتبار کر کے. پہلی بات کیڑی کیتی یاد ہے کسے نو؟ پہلی گل کیتی کہ ہر نماز تو بعد جیڑا آ لوکی کہندے نا کھوچ لمکو 40 سال 20 30 25 10 دن 50 دن کوئی کھوچ لمکن دی لوڑ نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا، میں وضاحت کردا جاواں ساتھی لیٹ آئے نے، جیڑا بندہ ہر نماز تو بعد کنی واری ایک واری سارے بولو ایک واری ایت الکرسی پڑھدا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا ادھروں بندہ مردا ہے ادھروں اللہ جنت عطا فرما دینا. دوسری بات نبی پاک علیہ السلام نے فرمایا کہ 3 ایتاں والی ایک حضرت انس بن مالک فرماؤندے نے سورت اللہ دی قسم حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی آدم علیہ السلام کو لوگ جان گے. حضرت آؤ ذرا تسی ساڑے سارے دے باپ جے اج اللہ دی بارگاہ سفارش کرو. حضرت آدم علیہ السلام کہن گے نہیں نوح کول جاؤ. سارے نبی پریشان ہو گئے، اسی بھی پریشان ہوئے مگر نبی پاک علیہ السلام نے ساڑی پریشانی مکا دیتی. فرمایا حضرت را غور کرنا، فرمایا جیڑا سورت ملک نال پیار کرے انہوں پڑھے کل قیامت دا روز ہوئے گا جدو پیو پوتنوں ماں تیانوں بھول جائے گی. اے سورت ملک نو تو دنیا تے یاد کرے گا، اے کل قیامت دے روز جدو تیرا کوئی ساتھی نہیں ہوئے گا سورت ملک ساتھی بن جائے گی. اللہ سانو سورت ملک پڑھن دی توفیق نصیب فرمائے. تیسری بات نبی پاک علیہ السلام نے فرمایا فجر تے مغرب دی نماز تو فوراً بعد سلام پھیرن تو بعد اللہم اجرنی من النار، اللہم 7 واری پڑھنا. کنی واری؟ 7 واری، 1 یا 1.5 منٹ لگنا. نبی پاک علیہ السلام نے فرمایا کہ کل جہنم انہا جڑا بندہ پڑھن والا ہوئے گا جہنم کہے گی اللہ نو جنت دی اندر ہی لے جا، اللہ نو میرے اللہ لے آ. دعا کرو اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے. اور جدوں اے عمال اسی کران گے اللہ دے پیارے بر جنت کوئی اوکھی نہیں، جنت کوئی مشکل نہیں. والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ دا ذکر تسی تے میں کرنا ہے اللہ نے جنت عطا فرما دینی. اللہ رب العالمین دی بارگاہ چ دعا کو ہاں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما توفیق الا باللہ.